میں پڑھیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی جس دن یارو میرے آقا نے جس دن یارو میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا لوگ ترس دینے میرا ٹائم مل جائے تانوں مختی لب گیا ہے تو اڈے تے اللہ دا احسان نہیں تے ہور کیے نبی سجدے دی حالت چون گے اللہ اعلان کرے گا سونیا سارے سجدے تو چک لو میرے نبی فرماندے نے یا اللہ میری امت آکھیا سونیا امت دی گل کر دے ہو دوسرے نبیان دی امت دا ایک بندہ تیری امت دے 10 بندے جنت چ لے جاواں گا ہن راضی ہو جاؤ میرے نبی فرماندے نے نہیں اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھا دوسرے نبیان دی امت دا ایک بندہ تیری امت دا 100 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ نہیں اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھیا دوسرے نبیان دی امت دا ایک بندہ تیری امت دا 1000 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ اللہ میری امت اجے بھی زیادہ ہے آکھیا دوسرے نبیان دی امت دا ایک بندہ تیری امت دا 1,00,000 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھیا دوسرے نبیان دی امت دا ایک بندہ تیری امت دا 1 کروڑ بندہ جنت نو جائے گا سونیا راضی ہو جا اللہ میری اجے بھی امت زیادہ ہے سونیا دوسرے نبیان دی امت دا 1 بندہ تیری امت دا 1 کروڑ بندہ 1 خراب بندہ جنت نو جائے گا اللہ میری امت اجے بھی زیادہ ہے اللہ اعلان کردہ ہے سونیا 2 نقص تیری امت دے وچ نہ ہوون شرک کرن والے نہ ہوون تیری گستاخی کرن والے نہ ہوون سونیا سر سجدے تو چک لو منو تیری عظمت دی قسم ہے قیامت والے دن جدر انگل کر دے جاؤ گے انہاں نو جنت دتی جاواں گا پھر کیوں نہ اعلان کر دے وہاں آخری شیر سنو ماسٹر صاحب تہاڈی نظر جڑے شیر پڑھن لگا سونے نبی سجدے دی حالت دے اندر دن حشر دے سجدے کار کے دن حشر دے سجدے کار کے میرے پیر نے رب نو منا لینے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو تیجی باری پھر کہہ دیو دن حشر دے سجدے کار کے دن حشر دے سجدے کار کے میرے پیر نے رب نو بولو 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 میرے پیر نے رب نو منا لینا ساڈے جہیاں سب گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا اللہ تیری بارگاہ ہوئے گی اسی التجا کرانگے اللہ سی شرک کرن والے نہیں ہیں اللہ سی نبی دی حدیث دی گستاخی کرن والے نہیں ہیں اللہ غلطیاں بڑیاں نے گناہ بڑے نے آخر تیرے نبی دے غلام میاں دن حشر دے سجدے کار کے میرے پیر نے رب نو منا لینا عرش والے ربا جڑے نام بولن انہاں نو جنت دے دروازے اگے بٹھا دیویں جڑے اونچی بولن مل کے بولن جنت دا داخلہ دے دیویں دن حشر دے سجدے کار کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا ساڈے جہیاں سب گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے دو ہاں کرنی کہہ دیو لوگ ترس دینے میرا ٹائم مل جائے تانوں مختی لب گیا ہے تو اڈے تے اللہ دا احسان نہیں تے ہور کیے استاد محترم گل سن والی ہے بھائی محمد جعفر صاحب اللہ انہاں دی اہلیہ نو تندرستی عطا فرمائے
अल्लाह इन्हां दे घराने नूं तंदुरुस्ती अता फरमाए, अल्लाह सानू भी तंदुरुस्ती अता फरमाए। आइए सुनिए, जदों कुल नबियां ने ना करनी, जदों कुल नबियां ने ना करनी, मेरे पीर ने उदों हाँ करनी, मेरे पीर ने उदों हाँ करनी। सब नबियां मिल मेरे आका नो, सब नबियां मिल मेरे आका नो, अपना सरदार बना लेना। ना बोले ते तेरी किस्मत, सब नबियां मिल मेरे आका नो, अपना सरदार बना लेना। सब नबियां मिल मेरे आका नो, अपना सरदार बना लेना, अपना सरदार बना लेना। दिन है शरद सजदे कार कर के, दिन है शरद सजदे कार कर के, मेरे पीर ने रब नू मना लेना। अजे भी हौली बोले हो, मेरे पीर ने रब नू, मेरे पीर ने रब नू मना लेना। उथे कौसर दा एक हौज़ो सी, उथे कौसर दा एक हौज़ो सी, जिथे सोना जलवा फरोज़ो सी, जिथे सोना जलवा फरोज़ो सी। जिन्हें पी लिया, जिन्हें पी लिया, जिन्हें पी लिया, जिन्हें पी लिया, जिन्हें पी लिया जाम एक कौसर दा, मेरे रब ओनू अपना बना लेना। भाई जाफर साहब, जिन्हें पी लिया जाम एक कौसर दा, जिन्नू मिल गया जाम एक कौसर दा, मेरे रब ओनू अपना बना लेना। दिन है शरद सजदे कार कर के, दिन है शरद सजदे कार कर के, मेरे पीर ने रब नू, अजे भी आवाज नहीं आई, मेरे पीर ने रब नू मना लेना। मैं पढ़िया, मैं पढ़िया जन्नत बहुत सोनी, पर उस दिन उस ते अरूज सी, जिस दिन यारो मेरे आका ने, जिस दिन यारो मेरे आका ने सने यारां डेरा ला लेना। कह दो, कह दो, दिन है शरद सजदे कार कर के, मेरे पीर ने रब नू मना लेना, मेरे पीर ने रब नू मना लेना। साडे जिहियां सब गुनाहगारां नू सोने घुट के सीने ला लेना,